عداوت مجھ سے کیوں اتنی، میں تو قرآن کا داعی ہوں، رسول اللہ۔ قرآن دے وچوں دو ہستیاں جنہاں دا نام حضرت عثمان اور حضرت عمر رضی اللہ تعالی عنہما دی شہادت ہوئی۔ پھر محرم اندر حضرت امام حسین بن حیدر رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ سیانے بندے دنا بندے پہلے لوگوں دی گزری ہوئی زندگی تو سبق حاصل کرتے ہیں۔ سمجھ آ رہی ہے نا؟ تھاکیے جی کچھ رکھو، میں انشاءاللہ انتہائی مختصر کچھ چیزاں تو دوں۔ اگر وہ بندے اچھی زندگی گزار کے گئے نے تو سانوں چاہیے کہ انہوں دی زندگی تے غور کریے، کس طرح وہ اچھی زندگی گزار کے گئے نے، اسی بھی گزاری۔ اگر بری زندگی گزار کے گئے نے تو سانوں بھی غور کرنا چاہیے وہ برے اعمال کیوں کرتے رہے، پھر انہوں دا انجام کی ہویا، تو سانوں بچنا چاہیے۔ سب نالوں زیادہ پاک باز جماعت پیغمبر کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی جماعت، اور یہ ایسی جماعت ہے جس جماعت دی اتباع کرنا فرض ہے، جس جماعت جیسا عقیدہ اور منہج اپنانا فرض ہے، جس جماعت جیسا ایمان لے آنا فرض ہے۔ اگر ایمان صحابہ جیسا نہیں، مردود ہے، ادا کوئی بھی عمل قبول نہیں۔ آپا صحابہ اکرام دی اگر سیرت شروع کریے اس جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے ابو عامر طفیل ابن واصلہ رضی اللہ تعالیٰ عنہ آخری صحابی، یہ 100 سالہ دور تقریباً بندہ ہے۔ یہ 100 سالہ دور اتنا پاکیزہ دور، اتنا بہترین دور، اور اس دور میں اللہ نے ایمان دا معیار بنایا کہ جس طرح انہاں لوگاں زندگی گزاری ہے اس طرح تسی بھی زندگی گزارو۔ صحابہ اکرام ہر صحابی دی سیرت ایک الگ نایاب قسم دی زندگی ہے۔ ہر صحابی دی زندگی جو بہت سارے اسباق ملتے، میں ایک صحابی دا ذکر کرا، انہاں دی سیرت جو جڑے اسباق ملتے ہیں وہ تے اسی غور کرنا۔ اس صحابی دا نام حضرت عثمان، نہ بولے اجرے تھکے نہیں، ایک دوسرے کان نال کر کے بولو ذرا بیدار ہو جائے، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عثمان ایک ایسا انسان، حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک جتنے بھی انسان آن گے، انہاں سارے انساناں دے وچوں یہ واحد انسان عثمان ہے جڑا کسے نبی دا دوہرا دماد۔ حضرت عثمان تو علاوہ کسے نو یہ شان نہیں ملے۔ حضرت رقیہ دا نکاح حضرت عثمان نال ہویا، نبی پاک دی بڑی صاحبزادی۔ آپ نے فرمایا عثمان رقیہ نو لے کے حبشے چلے جاؤ۔ حبشے گئے، پھر مکے آئے، پھر ہجرت کر کے مدینے آ گئے۔ ہن مدینے پہنچے نے، 2 سال گزرے، کافراں نے 1000 دا لشکر لیا، مدینے تے چڑھائی کی تھی کہ اسی محمد صلی اللہ علیہ وسلم تے صحابہ دا خاتمہ کرنا۔ صحابہ اکرام نے تیاری کی تھی، فوج تیار ہوئی، اس فوج دے اندر جناب عثمان بھی تیاری کر رہے ہیں۔ آپ فرمان لگے عثمان تسی تیاری نہ کرو، مدینے رہو، رقیہ بیمار ہے میری بیٹی، تو او دی تیمارداری کرو، او دی دیکھ بھال کرو۔ حضرت عثمان کہنے لگے اللہ رسول عالم اسلام دی پہلی جنگ اینا مقام مرتبہ عزت شان، محبوب جی میں محروم رہ جا۔ آپ فرمان لگے عثمان سن لے، یہ تیرے یہ جذبات ہے۔ نبی پاک نے کی فرمایا؟ فرمایا ان لکا اجرا من رجل ممن شاہد بدرن وسہمہ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے اے میرے عثمان تو بدر دی جنگ اندر نہ جا،
بلکہ تو مدینے اندر میری بیٹی رقیہ دی تیمارداری کر. میں نبی گارنٹی دینا وا بدر دی جنگ تو بعد جڑا مال آئے گا مال غنیمت اس مال جو تینوں برابر دا حصہ بھی دے دواں گا. تے عثمان پہ آ رہا جدوں تو اللہ دے حضور جائے گا تے جنہ ثواب بدری مجاہدہ نو ملے گا یہ نہ ثواب اللہ تینوں مدینے اندر رہ کے بھی عطا کر دے گا. میرے عثمان مدینے اندر رہ جاندے نے. حضرت عثمان سیدہ رقیہ دی تیمارداری کر دینے لیکن پیغام اجل آ گیا. سیدہ رقیہ وفات پا جاندیاں نے. میرے عثمان نے میرے نبی دی بیٹی دی میت اٹھائی ہے نال حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ہوئے تے نال حضرت ام کلثوم میرے پیغمبر دی دوسری بڑی بیٹی تیسرے نمبر تے بیٹی حضرت ام کلثوم انہوں نے رقیہ نو غسل دے دیتا انہاں کفن پہنا دیتا ہے انج بقیع دے قبرستان اندر لے آندے نے تے دفن جاری ہے مٹی پا دیتی گئی ہے. ادھر مدینے اندر بڑا شور پیدا ہو گیا. حضرت عثمان فرماندے نے اسامہ جا جا کے مدینے دی حالت ویکھنا. اسامہ پتہ نہیں مدینے کی بن گیا ہے. اسامہ مدینے اندر آئے تے بدری مجاہد نعرے مار دے ہوئے مدینے اندر داخل ہوندے پئے نے. انہاں 17 نو قیدی کیتا ہے رسیاں پائیاں ان مدینے شہر اندر لئی آ رہے نے. مدینے دے بوڑھے بھی نکل آئے نے مدینے دیاں عورتاں بھی نکل آئیاں نے مدینے دے بچے بھی نکل آئے نے. انہاں آن کے میرے پیغمبر دا استقبال شروع کر دیتا ہے تے میرے نبی اس لشکر اندر نظراں اٹھاندے نے. انہاں اندر نہ تے عثمان ہی نظر پہ آ رہے نے تے نہ سیدہ رقیہ ہی نظر آ رہی نے نہ ام کلثوم ہی نظر آ رہے نے نہ اسامہ بن زید ہی نظر آ رہے نے. میرے پیغمبر چل دے مدینے آئے نے. اسامہ بن زید آئے نے. آپ فرماندے نے اسامہ میری بیٹی رقیہ کتے نے؟ فرمایا سونی جس رقیہ دا پوچھ دے پئے ہو او تے رقیہ قبراں اندر ٹر گئی ہے او تے رقیہ فوت چکی ہے او تے رقیہ اس دنیا تو چلے گئی ہے. لوگوں سیرت والیاں نے لکھیا ہے میرے پیغمبر دی آنکھاں ڈول پئیاں نے. میرے پیغمبر اسامہ دے نال ٹر دے بقیع دے قبرستان آئے نے بیٹی دی قبر تے آن کے ویکھیا تے قبر بن چکی ہے. عثمان قبر تے کھڑے روئی جا رہے نے. آپ فرماندے نے عثمان پہ آ رہا اے تے اللہ دے فیصلے نا اسی اللہ دی رضا تے راضی ہاں. ایسے جملے نہیں کہواں گے جے نال آسمان والا رب ہی ناراض ہو جاوے. لوگ میرے پیغمبر بھی قبر تے کھڑے رو رہے نے. عثمان پہ آ رہے بھی رو رہے نے. سیرت عثمان چو پہلا سبق ہے تیرے پیغمبر نو اپنی بیٹی دی وفات دا غم ہی بڑھائے. حضرات میں اللہ دی قسم ایک بندہ ویکھیا میرے گاؤں اندر چونگ اندر ایک نوجوان اپنی جوان بیٹی نو لے کے سکول چھوڑن واسطے جا رہا. بچی موٹر سائیکل تو گری ہے اوپر ٹرالی گزری ہے چہرہ ہی پھس گیا. رب کعبہ دی قسمیں اسی اس نوجوان نو روندیا ویکھیا ہے کتے بیٹی دے غم پوچھنے ہون تے اس نوجوان نو پوچھی دے. پچھلے جمعے میرے ممبر دے نال ہی بندہ بیٹھا میں جدو اس گل دا ذکر کیتا تے جڑا ٹھاٹھا مار روئی جا رہا. اور لوگ جوان پتراں دی وفات دے غم ہی بڑے ہویا کردے نے. جوان دھیاں دی وفات دے غم ہی بڑے ہویا کردے نے. میرے پیغمبر روئی جا رہے نے. آقا دے آنسو دستے پے نے. اور لوگوں بیٹیاں نال پیار کریا جے دھیاں نال محبت کریا جے بیٹیاں نال پیار کریا جے. اللہ دے رسول جی جے بیٹیاں نال پیار کریے ملے گا کی. آپ فرماندے نے من آل جاریتین حتی تبلغا جا یوم القیامہ حتی تبلغا جا یوم القیامہ. آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا جس بندے نے دو بیٹیاں دی پرورش کیتی ہے فرمایا جنت میرے انج قریب ہوئے گا جے میں دو انگلیاں قریب ہے جے میں دو انگلیاں قریب. ساتھ ملے گا کنوں جرا دو بیٹیاں دی پرورش کرے گا. لیکن تیرے پاکستان سے کیڑا ظلم نہیں ہو رہا. تو سمجھا ہے کہ پاکستان تو علاوہ او مکے دے جان بیڑیاں نو زندہ دفن کر دینے. پاکستان دے فٹ پاتھاں دے پہلے دن دیاں بچیاں نظر آ جانیاں
بچی پیدا ہوندی ہے لوگ روڈاں تے چھوڑ کے چلے جاندے نے کوڑی والے ڈھیر تے چھوڑ کے چلے جاندے نے لیکن سیرت عثمان میرے نبی نے بیٹی دی وفات آنسو بہا کے لوگاں نوں دسیا لوگو بیٹیاں نال پیار کریا جے تی دوسرا سبق دینا چاہنا کون میرا عثمان ابن عفان شرم و حیا دا پیکر میرا عثمان ابن عفان ہے اج میرے تیرے موبائل اندر جڑا لڑکیاں دے نمبر ہے ساری رات انہاں نال گپاں پہ مار دیاں انہاں دیاں عزتاں تے ڈاکے پہ ڈال دیاں ماموں دی بیٹی ہے او دی عزت دا ڈاکو خالو دا بیٹا عزت دا ڈاکو دے پھپھڑ دا بیٹا عزت دا ڈاکو دے چاچے تائے دا بیٹا اور بگا بارو تے دشمن تے ڈاکو کوئی نہیں جے آ رہے اس طرح دے لٹیرے تے اپنے ہی ہے نا اس طرح دے تے ڈاکو اپنے ہی ہے نا انہاں دے جسم گندے انہاں دیاں نظراں گندیاں انہاں دے دل گندے نے آوے کون میں عثمان ابن عفان ہے اما جی عائشہ فرماندیاں نے ایک دن اللہ دے پاک پیغمبر میرے گھر اندر بیٹھے نے تے چادر ران تو ہٹی ہے ران مبارک ننگی ہے دروازے تے دستک ہوئی ہے پوچھیا کون فرمایا ابو بکر صدیق ہے فرمایا آ جاؤ بیٹھ جاؤ پھر دستک ہوئی ہے پوچھیا کون فرمایا اس حضرت عمر ہے فرمایا آ جاؤ بیٹھ جاؤ پھر دستک ہوئی پوچھیا کون فرمایا عثمان ہے اما فرماندیاں نے وسوس آباغو اللہ دے پاک پیغمبر نے اپنے کپڑے درو فرمائے نے عثمان آن کے بہ جاندے نے گلا باتاں ہوندیاں نہیں نے تینوں صحابہ چلے گئے نے اما فرماندیاں نے سونیا عثمان آئے تے تسی اپنا چادر تے کپڑا درست فرما لیا فرمایا نی عائشہ الا استحی من رجل تستحی منہ الملائکہ فرمایا نی عائشہ میں او دا حیا کیوں نہ کرا جدا حیا آسمان دے معصوم فرشتے بھی کر دے نے عثمان تے اوئے جدا حیا آسمان دے فرشتے بھی کر دے نے عثمان تے اوئے جدا حیا میرا محمد بھی کر دائے صلی اللہ علیہ وسلم تے کیویں حیا ہویا عثمان فرماندے نے لوگو جس دن دا اس جہاد میں پیغمبر دے ہاتھ رکھ کے بیعت کر لیا اس دن تو بعد کدی اس ہاتھ نو میں اپنی شرمگاہ نال بھی نہیں لگایا اینا شرم و حیا دا پیکر میرا عثمان ہے عثمان فرماندے نے واللہ ما زنیت فی جاہلیت ولا اسلام حضرت عثمان فرماندے نے لوگو مینوں اس پیدا کرنے والے دی قسم ہے نہ تے میں زمانہ جاہلیت اندر زنا کیتا ہے تے نہ اسلام قبول کرن تو بعد زنا کیتا او عثمان ابن عفان انہیں شرم و حیا دا پیکر میرا عثمان پاک جسم رکھن والا عثمان اج تو شان صحابہ بھی سندا پورے جلسے بھی سن کے چلا جاندا لیکن صحابہ دی سیرت سبق حاصل نہیں کردا میرے عثمان دی سیرت کہہ رہی ہے اپنے جسم نو ہی پاک کرو اپنی نظراں نو ہی پاک کر لو اپنے دل نو ہی پاک کر لو اپنے موبائل نو ہی پاک کر لو کیونکہ الحیاء من الایمان حیا ایمان دا حصہ جڑا بندہ بے حیا ہے او دے سینے تے ایمان رہندا ہی کوئی نہیں جے نبی پاک فرماندے نے جدوں کوئی بندہ زنا کردا ہے زنا کردا تے او دے سینے چوں ایمان نکل جاندا ایمان نکل کے چھتری بنا کے دے اوپر کھڑا تو جدو زنا دبا فارغ غسل ہویا پھر ایمان آ گیا لیکن سوچن والی گل ہے زنا کرن والے دے سینے جے ایمان نہیں جو رہندا تے جے زنا کر دیا موت آ گئی ایمان دی موت نہیں جے عثمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت کیا رہی ہے اوہ لوگو جناب اپنے جسم نو پاک کر لو اپنے جسم دیا حفاظتوں کیتا کرونا تیسرا سبق میرے عثمان دی سیرت جو حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ میرے عثمان ابن عفان اللہ دے رستے اندر مال نہ خرچ کر دینے جنگ تبوک دا ویلا
لایا ہے۔ آپ فرماندے نے میرے صحابہ لے آؤ کو مال تے پیش کرو نا۔ عثمان 1000 سونے دے سکے لے کے آئے نے، آقا دی جھولی اندر پائے نے، میرے نبی الٹاندے پلٹاندے پائے نے۔ آپ فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، اوے عثمان آج تو بعد جو مرضی کر کوئی عمل تینوں نقصان نہیں پہنچائے گا۔ او عثمان جنوں دنیا کی جنت دیا بشارتاں سیرت والیاں لکھیا ہے، میرے عثمان نو نبی پاک نے 22 مرتبہ جنت دی بشارت دیتی ہے۔ عثمان جو مرضی کر تو جنتی ہے، عثمان جو مرضی کر جنتی ہے۔ اچھا مینوں تو انو اللہ کہہ دے کہ جاؤ جنتی ہے، اسی مسیتی آواں گے نماز پڑھاں گے، اسی کہنا لاؤ جی چھٹی مل گئی موج کرو، جنت دے سرٹیفکیٹ مل گئے نے۔ تے عثمان کون؟ چوتھا سبق، جنت دا سرٹیفکیٹ ملن تو بعد تے جنت دی گارنٹی میں دیتی یا تسی دیتی؟ جنت دی گارنٹی دیتی اس ذات نے جو خوشی اندر بھی بول دی حق، جو غمی اندر بھی بول دی حق، جو جلوت بول دی حق، خلوت بول دی حق، جس حال اندر بھی ہوئے وہ پیغمبر حق بول دا، اس زبان تو نکلیا فرمایا عثمان نو فی الجنہ، عثمان جنت دا وارث، عثمان جو مرضی کر۔ تے اے باوجود حضرت حانی فرماندے نے ایک دن عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ، عثمان آندے نے حانی آنا پا بکی دے قبرستان ہی چاہیے، تے بکی دے قبرستان آئے نے، تے قبر تے آن کے عثمان کھڑے ہو جاندے نے، تے روئی جاندے نے لاہوریو اسی قبران تے جانے تاج کھیلن، اسی قبران تے جانے جوا کھیلن، اسی قبران تے جانے شرک کرن، اسی قبران تے جانے بدعت کرن۔ شاہ صاحب فرما رہے نا لوگ 9-10 محرم نو جا کے مٹی پاندے نے، اوتھے پھول سٹدے نے، اوتھے اگربتیاں تے چراغ جلاندے نے، اے شریعت دے خلاف عمل پہ کردے نے۔ لیکن عثمان ہوئے جنت دا سرٹیفکیٹ لے کے پھرن والا عثمان ہے، اج قبر تے کھڑے نے تے روئی جا رہے نے، کنا کروئے نے۔ اللہ دی قسم ساری زندگی دے ساڈے آنسو بھی ہون، اینے آنسو نہیں جے جمع ہو سکدے جن اس موقع دے میرے عثمان دے آنسو نکلے نے، اینا روئے نے، رو رو کے داڑھی مبارک آنسواں تر ہو جاندی ہے۔ حانی فرماندے نے عثمان اینا کیوں روندے پئے ہو؟ حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوے حانی پہ آریا ما رأیت منظرا قط الا والقبر افظع منہ، او حانی پہ آریا روئے زمین تے قبر نالو مشکل گاٹی ہے ہی کوئی نہیں، جڑا قبر دے عذاباں تو بچ گیا، جڑا قبر دیاں سختیاں تو بچ گیا، او تے نجات پا گیا، او تے کامیاب ہو گیا۔ او لوگو سیرت عثمان دا چوتھا سبق، میرے عثمان قبر اندر جا کے رون والا، اج مینوں تینوں تے فکر ہی کوئی نہیں نا، آ میں تینوں پیغمبر دی حدیث سنا دواں تے جڑا تیرے سیدے دے اندر قبر دی اہمیت تے فکر پیدا کر دواں۔ آقا فرماندے نے جدوں بندے نوں سوال ہوندے نے، سوالاں تو فیل ہو جاندا ہے، آسمان دے فرشتے آسمان والے رب نال رابطہ کردے نے۔ اللہ فرماندے نے البسوا من النار، فرشتیو جاؤ جہنم دا لباس لے آؤ، اینو شلوار تے قمیض اگ دی پہنا دتی جائے۔ فرشتے جہنم دا لباس لے آن گے، اے دے جسم تے اگ دا لباس پہنا دیتا جائے گا۔ اللہ سنو قبر دے عذاب تو محفوظ فرمائے۔ اب دیکھو نا گرمی ہے، موٹا سوٹ پا سکتا کوئی بندہ؟ اچھا گرمیاں کہنے کہ جا رضائی لے کے سو، لوگ قمیض اتار دینے، بنیان اتار دینے، دل گھبراندا ہے۔ کتنا بدبخت انسان ہے جنہوں اگ دا لباس پہنایا جائے گا۔ اللہم لا تجعلنا منہم، اگ دا لباس پہناتا۔ اللہ فرماندے نے وَفْرِشُوا لَهُ مِنَ النَّارِ، تے جڑا بستر ہے او بھی اگ دا لیا کے دے تھلے اگ دا بستر وچھا دیتا جاوے۔ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ، تے جہنم دے دروازے کھول کے تے اگ دی قبر اندر داخل کر دیتی جائے۔ کیوں نہ عثمان قبر تے جا کے روئے؟ نبی پاک فرماندے نے قبر اندر آگ آ جاندی ہے، کتے پیغمبر نے فرمایا
پر آپ فرماندے نے وَيُزَيَّكُ عَلَيْهِ قَبْرُهُ حَتَّى تَخْتَلِفَ فِيهِ أَضْلَاعُهُ۔ آپ فرماندے نے ایدی قبر دیاں دیواراں کٹیاں کر دیتیاں جان گیاں، سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے آ جان گیاں، پسلیاں کٹ جان گیاں۔ آج کسے بندے دیاں پسلیاں دا ماز پھٹ جائے، او دا بہنا مشکل، او دا اٹھنا مشکل، او دا چلنا مشکل، او دا نماز پڑھنا مشکل، تے جدیاں سجیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے آ جان۔ او ویریا قبر دی فکر کیتا کر، قبر اندر جا کے رویا کر میرے عثمان دی سنت دیو، میرے عثمان دی سیرت دیو۔ میں تینوں سیرت عثمان دا 5واں سبق دواں، گل مکا دیے تھک دے پے جے۔ حضرت عثمان بن عفان کون ہے؟ پیاسیاں نو پانی پلاؤن والے نے۔ میرے عثمان مدینے آئے نے، یہودی کو لے کے پانی دا کنواں، اے پانی مول پہ آویجدا ہے۔ آپ فرماندے نے کون ہے پانی دا کنواں خرید کے انہاں مسکین مسلماناں دی وقف کر دے گا؟ عثمان آندے نے سونیا ریڑ تسی کر لو، پیسے عثمان دے دے گا۔ اور لوگوں میرے عثمان نے جیب جو پیسے دے کے کنواں خرید کے تے مسلماناں دی وقف کر دیتا۔ اس موقع تے بھی نبی نے مغفرت دی دعا فرمائی ہے۔ سیرت عثمان دا 5واں سبق ہے، میرا عثمان پیاسیاں نو پانی پلان والا، عثمان لوگاں دے پانی دا خیال کرن والا۔ اج روڈاں تے دکاناں انہاں دکاناں تے کولے ٹھنڈے پانی دا رکھیا کر، آن جان والیاں نو پانی پلایا کر، مسافراں نو پانی پلایا کر، جمعے والے دن پانی مٹھا کر کے نہ نمازیاں نو پلا دیا کر۔ اے میرے عثمان دی سنت دیو، اے میرے عثمان دی سیرت دیو۔ اسی کہو گے مولانا جب پانی پلائیے تے کی ملے گا؟ صحیح بخاری دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک زانیہ عورت ہے، جس عورت نے ساری زندگی اپنے جسم دا کاروبار کیتا، اج چلدی پئی ہے، ایک پیاسا کتا نظر آ گیا، انہیں اپنے سر دا دوپٹہ اتاریا، انہیں موزہ اتاریا، موزے نو دوپٹے نے بنیا، کنویں چوں پانی نکال کے تے پیاسے کتے نو پلا دیتا ہے۔ تے رب نے اینا قدر پایا، آپ فرماندے نے اللہ نے دی زندگی دے سارے زنا ختم کر کے اس عورت نو اللہ نے جنت دی وارثہ بنا دیتا ہے۔ او لوگوں جڑا کتے نو پانی پلاوے او زنا او دے معاف ہو جان، اللہ جنت دے دوے۔ تو سکے باپ نو پانی پلاویں، اللہ جنت تینوں کیوں نہ دوے۔ تو ماں نو پانی پلاویں، اللہ جنت تینوں کیوں نہ دوے۔ تو نمازیاں نو پانی پلاویں، اللہ جنت تینوں کیوں نہ دوے۔ تو انساناں نو پانی پلاویں، اللہ جنت تینوں کیوں نہ دوے۔ او میرا عثمان رضی اللہ تعالی عنہ، جدے بارے رب دا قرآن کہہ رہا، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین۔ تھکے نہیں گل مکا دیا۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ میرے پیغمبر دا عثمان جہدے تے آسمان والا رب راضی ہو گیا، تے کیوں ہویا راضی؟ لو عثمان دی سیرت 6واں سبق لے لو، اے پلے بن لو، اس عمل دی وجہ تو عثمان تے آسمان والا رب راضی ہویا۔ واقعہ کچھ اس طرح، حضرت اما عائشہ فرماندیاں نے میرے پیغمبر نو بھوک بڑی لگی ہے، آقا نو بھوک بڑی لگی ہے، تے نبی پاک دے 9 کارے وجہ میرا 9 کارے تے 9 کراں جو آواز پتہ کرایا، کسے کرو بھی کھانا نہیں ملیا۔ نبی پاک پریشان ہوئے نے، مسجد آ گئے نے، آندے نے آسمان والے داتا تیرا نبی بھوکا پیاسا ہے، اپنے نبی دے کھانے دے انتظام کر دینا۔ ادھروں میرے عثمان نو میرے نبی نال کم پہ گیا، میرے عثمان نبی دے گھر اندر آئے نے تے دستک دیتی ہے، تے ماں جی دروازے تے آئیں نے، فرمایا اماں جی اللہ کے رسول کتنے نے؟ فرمایا عثمان اج تواڈے نبی تے بڑے پریشان ہیں،
کھانا ہی نہیں ملیا تے نبی پاک تے پریشان ہو کے گھروں ہی باہر نکل گئے نے عثمان اپنے نبی دے کھانے دا انتظام کر لو نا عثمان گھر اندر گئے نے کھانا لے آئے نے زعترہ لے کے آئے نے راشن لے کے آئے نے تے میرے نبی دے گھر دے کے واپس ٹر گئے آقا نماز پڑھ کے رب کو من کے گھر گئے نے تے جا کے کی ویکھے آئے تے حضرت عثمان دا آیا ہوا کھانا ہے میرے پیغمبر نے کھانا کھادا اما فرمانیاں نے آقا ایک ایک لقمہ توڑ دے نے منہ اندر پائی جا رہے نے انج آسمان وال نظراں چک لیاں اللہم انی رضیت ان عثمان فرض انو اللہ فرشتے بیٹا تیرا محمد عثمان تے راضی ہو ارشتے بیٹا تو بھی عثمان تے راضی ہو جا عثمان تے میرا نبی بھی راضی تے عثمان تے آسمان والا رب بھی راضی تے راضی کیوں ہویا میرے عثمان نے نبی پاک نو بھوک دی حالت اندر کھانا کھلایا یہ سبق تے حاصل کرنا عثمان نے بھوک دی حالت اندر کھانا کھلایا نبی بھی راضی ہو گیا رب بھی راضی ہو گیا اور ویریاں لوگاں نو کھانا کھلایا گر لوگاں دی ضیافتاں کیتا گر غریباں تے خرچ کیتا گر مسکیناں تے خرچ کیتا گر لوگوں جے غریباں نو کھلائیے تے ملدا کی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے السعی علی الارملتی والمسکین کالمجاہد فی سبیل اللہ او الذی یقوم اللیل او یصوم النہار آپ فرماندے نے جڑا غریباں مسکیناں تے خرچ کردا انہاں نو کھانا کھلاندا بیوہ تے خرچ کردا تین فائدے نے آپ فرماندے نے پہلا فائدہ انجیے اینو ثواب ملدا جنہ ایک جہاد میدان جہاد میں لڑن والے مجاہد نو ملدا فرمایا ایدا اجر اینا جنہ مجاہد نو اجر ملدا اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا لوکاں نو کھلاندا ہے لوکاں نو پہناندا اینو دوسرا فائدہ کی ملدا فرمایا اللہ ایدی زندگی دے دناں نو روزے بنا کے روزیاں دا ثواب عطا کر دے گا دنے کھاوی جا رہا ادھروں کھا رہا لیکن غریباں دے خرچ کرن دی وجہ تو آسمان والے رب نے دی زندگی دے سارے دناں نوں روزے بنا دیتا او یقوم اللیل رات نوں ستا رہندا تے جڑا مسکیناں تے خرچ کردا لوگاں نوں کھانے کھلاندا آپ فرماندے نے رات ستا رہندا ہے اللہ پاک دیاں راتاں نوں قیام اللیل بنا کے تہجد دا ثواب عطا کر دیندے نے کھانا کھلایا کرو یہ میرے عثمان دی سیرت رضی اللہ تعالیٰ عنہ چھٹے ستویں فائدے تے غور کرے آجے چھٹے ستویں سبق تے غور کرے آجے گل مکائیے میرے عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن گھر اندر بیٹھے نے یہ دن کیڑائے یہ دن میرے نبی دی وفات دا دن ہے جس نے پیغمبر نے سنیا تو وفات پائی ہے اما فرماندیاں نے نبی پاک اشارے فرما رہے نے میں کیا سونیا کسے نو بلاواں فرمایا ہاں عائشہ بلاؤنا فرمایا ابو بکر نو بلایا جائے فرمایا نہیں فرمایا عثمان نو بلایا جائے فرمایا عمر نو بلایا جائے فرمایا نہیں فرمایا عثمان نو بلائیے فرمایا ہاں عثمان نو بلاؤنا اما جی نے عثمان نو پیغام بھیجیا حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ یہ نبی پاک دے کول آئے نے آپ فرماندے نے عثمان اج میں جانیاں تینوں ایک گل کہہ گیا ہاں اس گل تے عمل کری اس حکم نو ماندا رہی عثمان فرماندے نے سونیا کیڑا حکم ہے فرمایا ان اللہ یکمسک قمیصن فرمایا عثمان اللہ تینوں خلافت دے گا جب منافق تیری خلافت چھینن گے عثمان مر جاویں لے کر خلافت نہ چھوڑی آج نبی دا حکم آ گیا ہوں یہ تھی غور کرنا کہ نبی پاک دا حکم ہے عثمان خلافت کی کرنا خلافت نہیں چھڑنی حکم آ گیا نبی پاک فوت ہو گئے خلیفہ حضرت ابو بکر بن گئے حضرت عمر بن گئے حضرت عثمان دی باری خلافت مل گئی خلافت تو بعد چلدیاں 35 ہجری آئی انہاں باغیاں نے آن کے گھیرا پا لیا واقعہ پیچھے بڑا لمبا لیکن گل اختصار نال انہاں آن کے عثمان دا پانی بھی بند کیتا میٹھا پانی
کڑوا نہیں سی، صرف وہ کنویں کا پانی بند سی جڑا میٹھا سی، باقی سمندر کا پانی آتا سی جہاں غسل وغیرہ برتن وغیرہ دھونے سے، صرف میٹھا پانی بند۔ عثمان دی مسجد، جڑی مسجد عثمان نے خریدی، اس مسجد نماز بھی بند ہے، جڑی مسجد عثمان نے خریدی او دا داخلہ بھی بند ہے، او دا جمعہ بھی بند ہے، عثمان نو بند کر دیتا گیا۔ مورخین دے مطابق 18 ذوالحج حضرت عثمان دی شہادت دا دن ہے، لیکن البتہ 12 والی بھی روایت صحیح سنن تو ہے۔ عثمان دی شہادت والی رات حضرت عثمان ستے پہنے، رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیلۃ فی المنام، اللہ دے پاک پیغمبر نے نبی حضرت عثمان نے خواب اندر نبی تیرا پانی مٹھا بند کر دیتا ہے، نہ تیرا کھانا بند کر دیتا ہے، عثمان اج روزے دی نیت کر لویں تے جنت میں تیریاں افطاریاں کراواں گا۔ فجر تو بعد عثمان نے یہ فرما لی ہے، دن چڑھایا، عثمان چھت چڑھ کے خطبہ دے رہے نے، لیکن انہاں باغیاں نو ذرا بھی ترس نہ آیا، انہاں چھلنگاں لگائیاں، میرے عثمان دے گھر اندر آئے نے۔ حضرت عثمان غسل کر کے پجامہ پا کے انج قرآن کھول کے قرآن پہ پڑھ دے نے، آن والے نے آن کے میرے عثمان نو ٹھڈے مارنے شروع کر دیتے نے، کو سوٹیاں پہ ماردا۔ حضرت عثمان دی عمر 82-83 سال ہے، 82-83 سالاں دا بابا، کمزور جسم میرے عثمان دا۔ ایک الموت الاسود نامی آیا، انہیں آن کے میرے عثمان دا گلا دبایا، عثمان تڑپ دے پے نے، کہندا عثمان انج تڑپ دے سن جویں موت ویلے سپ پیا تڑپ دا ہے۔ انہیں جدو عثمان نو تڑپایا، میرے عثمان نے قرآن چکے گیا، ھذا کتاب اللہ بینی و بینک، اور تینوں اس کتاب دا واسطہ ہی عثمان نو چھوڑ کے چلا جا۔ اینو ترسایا نے چھڑیا، اے باہر نو ہو گیا، اور بندے آئے نے، انہاں آن کے میرے عثمان نو مارنا شروع کر دیتا ہے، حتیٰ کہ کنانہ بن بشر انہیں تلوار چلائی ہے، جان کنوں پیاری نہیں، میرے عثمان تلوار روکن لگ دینے، انج ہاتھ تلوار لگی ہے، ہاتھ کٹ کے تن تو جدا ہو گیا۔ لوگو المصنف ابن ابی شیبہ چو پڑھدا پیا، جلد نمبر 7 دا ورقہ میری آنکھاں دے سامنے کھوندا پیا، عثمان دا جدو ہاتھ کٹ کے انج زمین تے گریا ہے، میرے عثمان تڑپ گئے نے، رو پے نے، اندر او ظالما او ہاتھی کر دیتا ہو جس ہاتھ نے محمد تے نازل ہون والا قرآن لکھیا، اے تے ہاتھ نبی تے نازل ہون والا قرآن لکھ دارے ہیں، اس ہاتھ نہیں کر دیتا ہی ہو۔ انہاں ظالمان نہیں رکے نے، انہاں عثمان دے کنوں دے قریب نیزے مارے، حضرت عثمان تے تلوارہ مار مار انہاں شہید کر دیتا ہے۔ اما نیلہ فرمانیوں نے ایک باغی تلوار چلائی ہے، تے میں تلوار پکڑ کے روکن لگ دیاں، لیکن کنگلا کٹ کے تے جدا ہو جانیاں۔ ایک ظالم نے تکا ماریا تے ماں نیلہ گر جاندیاں نے، تے نال عثمان دے قریب جا کے عثمان دی نبض تک کر دیاں نے۔ ماں فرماندیاں نے میں عثمان والا ہی ہاں، تے عثمان دی تے شہادت ہی ہو چکی ہے، عثمان تے دنیا تو چلے گئے نے، تے میرے زبان تو ایک بدعا دے کلمے نکلے نے، کہتا اللہ یدیکا ورجلیکا وعاما عینیکا وادخلک النار۔ اوے عثمان شہید کرنے والے ہو، اللہ کرے تیرے ہاتھ بھی کٹے جان، تیریاں لتاں بھی کٹیاں جان، تو اکھاں تو بھی نبی نہ ہو جائے، کہ اللہ تینو جہنم دا بالن بھی بنا دے۔ اچھا غور کرو، حضرت عثمان نے جان کیوں دیتی؟ کہ نبی پاک نے فرمایا عثمان خلافت، ایک حکم سی نا نبی پاک نے فرمایا خلافت نہ چھڈی، 82-83 سال دی عمر تلواراں کھا لیاں، نیزے کھا لے، ہاتھ کٹوا لیا، مار کھا دی، لیکن نبی دی حدیث کی مخالفت کی تھی۔ لو اسی کنے بندے روزانہ نبی دی حدیث کی مخالفت کر دیں، وہ ساڑھے سر کا بندول ہے کھڑا، اپنے چہرے چیک کرو، کیا نبی دی حدیث کی مخالفت نہیں؟ بیاہ شادی دیگر معاملات ہر پل اندر اسی نبی دی حدیث کی مخالفت کریے، پھر دعوے کریے اسی اہل حدیث ہاں، جو عقیدہ صحابیاں دا او وہابیاں دا، صحابیاں دا عقیدہ ایک حدیث آئی، اس صحابی کٹ گیا، شہید ہو گیا، لیکن نبی دی ایک حدیث تھا، اختلاف نہیں کیتا، مخالفت نہیں کیتی، نبی پاک دی حدیث سے عمل کیتا، اپنے جسم قربان کر کے عمل کیتا۔ یہ نے صحابیاں دا عقیدہ، یہ ہون وہابی،
یہ جو ہونے والے سنت لوگ پھر وہ کامیاب ہے۔ ابو قلابہ فرماندے نے میں بصرے دے بازار چ گزردا پیا، ایک بندہ ویکھیا اودیاں دوویں لتاں بھی کٹیاں تے بازو بھی کٹے، شاہ صاحب لتاں بھی کٹیاں بازو بھی، اکھاں تو انا، تے زور نہ کہ یا ویلا النار، ہائے میرے واسطے تے جہنم دی اگ۔ ابو قلابہ فرماندے میں تے کول چلا گیا، اچھا لاہوریت تصورات دی دنیا جو ایک بندہ ہوئے او دے بازو بھی کٹے، لتاں بھی کٹی، اکھاں تو نبینا تے جہنم دی اگ دی بلبلا کر رہا ہوئے، پاوے جنہ مرضی بندہ سخت ہے وہی کیفیت ویکھ کے اونج نرم ہو جائے، یار یہ بندے تے کیویں عذاب ہے۔ ابو قلابہ فرماندے میں جا کے قریب آ گیا، بھائی کی مسئلہ تینوں؟ کہنے لگا کی میں دساں، او ظالم میں ہی ہاں جنہیں ماں نیلا نو دھکا ماریا سی، تے ماں نیلا پتہ کی سی قطع اللہ یدیک، اللہ تیرے ہاتھ کٹ دے، اوے موڈیا سمیت میری باواں کٹیاں گئیاں، باری جلائی کا اللہ تیری لتاں کٹ دے، اوے میری لتاں بھی کٹیاں گئیاں، وَآمَا عَيْنَيْكَ اللہ تیرے نبینا کر دے، میری اکھاں دی بنائی ٹر گئی، تو وَأَدْخَلَكَ النَّارَ اللہ تیرے جہنم داخل کر دے، ہائے مرد تو بیت میں تے جہنم دا بالن بنا دے۔ اے عثمان دا دشمن، اے عثمان نو شہید کرنے والے نو اللہ نے دنیا دے عبرت دا نشان بنا دیتا۔ ساڈے سینے اندر عثمان دی محبت، اصحاب نبی دی محبت، ازواج نبی دی محبت، بناتے نبی دی محبت، اہل بیت دی محبت ہے۔ ایک بھی صحابی دے بارے رائی دے دانے دے برابر ہی سارے دل اندر میل نہیں، اسی سارے محبت صحابہ دا ادب احترام کر دے ہیں الحمدللہ۔ پھر نبی دی حدیث ہے قیامت والے دن لوگ انہاں نال اٹھن گے جنہاں نال محبت کردے ہون گے، انہاں دے نال ہون گے جنہاں نال محبت کردے ہون گے۔ اللہ تو گواہ ہو جا لاہوری سارے صحابہ نال پیار کردے نے، تیرے نبی دی حدیث سچی، تیرا نبی سچا، اللہ حدیث سچیاں کردیاں ہویا اللہ جنت صحابہ دا ساتھ نصیب فرما۔ اللہ ساری صحابہ نال محبت ہے، صحابہ نال پیار ہے، اور صحابہ دا دفاع کریا کرو، صحابہ دے بارے کوئی قسم دا نزیبہ کلمہ کرے اور رد کریا کرو، زندگی موت دا مالک اللہ ہے۔ حضرت عثمان دا ایک دشمن جامع ترمذی سند دی ضعیف ہے، ویسے میں ضعیف روایتاں نہیں سنائیاں ترمدہ چھڑے کے ضعیف روایت، جنازہ آ گیا، آپ فرماندے میں جنازہ نہیں پڑھاواں گا، فرمایا کیوں؟ فرمایا میرے عثمان نو گالیاں دیندا اس بدبخت دا میں محمد جنازہ ہی نہیں پڑھاواں گا۔ اور طریقہ دمشق دی صحیح حدیث ہے، صحابی کہندا سی مدینے دے بازار جا رہے کننا بالمدینہ فصب رجل عثمان فنہیناہ فلم ینتہی، ایک بندہ حضرت عثمان نو گالیاں کڈی جا رہا، اور ظالمہ حضرت عثمان نو گالا دے رہا، فنہیناہ اسانو روکیا، فلم ینتہی وہ نہیں رکیا، کہ انہوں نے گالاں دئی جا رہا، پھر آسمان تو بجلی گج چمکی آن کے تے جسم تے پئی تے انہوں جلا کے کولا بنا کے عبرت دا نشان بنا دیتا۔ یہ جڑا عثمان نو گالیاں دین والا، یہ صحابہ دے دشمن دا انجام، صحابہ دے گستاخ دا انجام، صحابہ نال پیار کیتا کرو۔ ساڈے فیصلہ آباد تو جائیے نا چنگ دے اندر ایک شیعہ ذاکر مر گیا، وہ دا پتر سی ایران، تے کہنے لگا میرے پیو نو نا تسی دفن کر دو امانتن، میں آن کے قبر چو نکال کے جنازہ پڑھ کے دیدار کر کے تو پھر انہوں دفن کرا۔ کہنے لگا ٹھیک، انہوں نے مقامی لوگ دفن کرتا۔ پتر آیا 2 دن بعد، آن کے انہیں قبر کھولی، اس ذاکر دی میت خنزیر دی شکل اندر تبدیل ہو چکی۔ یہ اسی جرا صحابہ نو گالیاں دین والا، صحابہ تے تبرہ کرن والا لوگوں اج دنیا گواہ، شاہد دنیا تے دلائل لوگوں دیا قبراں کشائی کرو، اللہ دی قسم قبراں دسنگیاں صحابہ دی گستاخی کرن دا انجام کی ہے۔ آؤ سیرت عثمان دا 7واں سبق، عثمان کٹ گیا، شہید ہو گیا، اپنے جسم دے ٹکڑے کروائے، 83 سال دی عمر مار کھا دی، نبی دی ایک حدیث واسطے عثمان خلافت نہ چھوڑی، خلافت نہیں چھڈی، جان قربان کر دیتی ہے۔ آؤ اج تو بعد عہد کرو، اسی کوئی بھی حدیث نبی دی آ جائے سن لیے، اسی وہ انشاءاللہ نافرمانی نہیں کرانگے، ہر حدیث تا انشاءاللہ عمل کرانگے، ہر حدیث تے عمل کرانگے۔ اللہ میرا تہاڈا حامی و ناصر ہوئے۔ میں معذرت کردا، میرا خیال اگے بھی میں 2 دفعہ ٹائم دے کے نہیں پہنچیا، اج بھی میں کیا ہی چلو میں کفارہ ادا کراں جڑے پہلو نہیں آ سکیا، لیکن واللہ علم 2 نمبراں تو مینوں رابطہ آ رہا، تسی کر سب ادھر ہو، وہ پتہ نہیں کتنے انہوں نے کسی ہور دا پروگرام سی، سانوں اوتھے نہ سد لیا، اس وجہ لیٹ ہو گیا۔ اتنے میں ہوندا تو میں مغرب تو پہلو پہنچ جانا سی، لیکن رستے چ گڈی دا ٹائر بھی پاٹ گیا، وہ وجہ تو رک گیا۔ دعا فرما اللہ ساڈا سفر قبول فرمائے، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ یقین کرو بڑا دل خوش ہویا کہ تسی انتظار کیتا ہے،
واللہ اللہ دی قسم بڑا دل خوش ہویا. مسافر دعا کروا لو، نبی نے فرمایا اللہ مسافر دی دعا رد نہیں کردا، اللہ تواڈے تے راضی ہو جائے. دعا فرما دی. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی. اللہ بیماراں نوں شفا کامل عاجلہ عطا فرما. اللہ کرم دے ہسپتالاں دے وڈے چھوٹے جننے بھی بیمار نے اپنی رحمت نال شفاواں عطا فرما. اللہ مکروہ بندیاں دے قرضیاں دے آسان اسباب پیدا فرما. اللہ اے بندے تیرے دین سنن واسطے بیٹھے رہے نے، اللہ نے تیرے دین نال محبت کیتی، اللہ تو انہاں نال محبت فرما. اللہ انہاں دی ہر قسم دی نیک خواہش تمنا پوری فرما. اللہ انہاں تے راضی ہو جا، اللہ انہاں تے راضی ہو جا. اللہ میرے شیخ میرے بزرگ قاضی اللہ دی تصاوب دی محنت کاوشہ قبول فرما. اللہ انہاں نوں صحت والی، علم والی، عمل والی، فضل والی لمبی زندگی عطا فرما. اللہ انہاں دی حسنات قبول فرما. اللہ انہاں دی اولاد نوں نیک صالح بنا. اللہ انہاں واسطے جڑی بھی جس لحاظ نہ کوئی پریشانی ہے اللہ پریشانی دور فرما. اللہ اس مسجد نوں آباد فرما. اللہ آباد کرنے والے دے گھراں نوں آباد فرما. اللہ نمازاں پڑھن والے تے راضی ہو جا. اللہ جمعے پڑھن والے تے راضی ہو جا. اے میرے مولا ساڈے تے راضی ہو جا. اللہ تیرے نبی دے صحابی دی سیرت سنی سنائی ہے، اللہ عمل کر کے سرخرو فرما. اللہ صحابہ جیسا ایمان نصیب فرما، صحابہ جیسی زندگی نصیب فرما. اے میرے لاجپال بادشاہ وا تو جان دے سفر کر کے آئے، سفری پریشانیاں بھی آئیاں، دقتاں بھی آئیاں، اللہ سفر قبول فرما. اللہ سفر قبول فرما. اللہ اس سفر نو اپنی رضا واسطے قبول فرما. اللہ سفر نو قبول فرما. اللہ تیرا دین سنایا، اللہ تیرا دین سنیا، اللہ قبول فرما. اللہ جنت اپنے نبی دے صحابہ دا ساتھ نصیب فرما. اللہ سانو سارے نو اپنے گھر بیت اللہ دیاں بار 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 زیارت نصیب فرما. اللہ مساجد نو آباد فرما. اللہ مدارس نو آباد فرما. اللہ طلباء دیاں محنت کاوشاں قبول فرما. اللہ علماء دی محنت کاوشاں قبول فرما. اللہ سارے سینیاں اندر اخلاص پیدا فرما. اللہ ریاکاری تو محفوظ فرما. اللہ ملک پاکستان دی حفاظت فرما. لاجپال بادشاہ وا سارے رزقاں وسیع فرما. اللہ رزق حلال وافر عطا فرما. اللہ حرام دے لقمے تو بھی محفوظ فرما. مولا جو منگ لیا وہ دے دے، جو نہیں منگ سکے بن منگے عطا فرما. صلی اللہ علی خیر خلقہ محمد و صحابہ وآل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.